ہاں۔ گلا درد آ، الٹی آؤندی آ۔ نک نوں وی درد آ۔ اچھا، گونگا اے۔ اللہ معاف کرے۔ مٹھا جیہا تاپ نت ای چڑھدا اے۔ مٹھا جیہا تاپ نت ای چڑھدا اے۔ ہاں۔ تے کھنگھ کھنگھ تے ای تنگ، نماز وی چھڈ دتی جدوں دی گھروں نکلی۔ اوئے ہائے ہائے ہائے۔ ہاں۔ اماں، کنے دن ہو گئے گھروں نکلیاں نوں؟ اج سانوں 20 کو دن ہو گئے۔ اللہ۔ کہ بلکہ 25 دن۔ ہاں۔ تے ایہہ گھر تہاڈا کتھے اماں جی؟ ساڈا اوہ پانی وچ کھڑا ای، اوہ کتھے خیر ہوئے بیٹھے نیں۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ آپاں کی کی کردے آں تے کدھر کدھر جاندے آں، کیونکہ ساریاں نوں پتہ کہ آپاں ایس ٹائم ہیگے آں جی فلڈ ایریا دے وچ، جتھے پانی آیا وا، ہڑھ آئے آ۔ پانی تے ہر پاسے ای آ، تقریباً سارے پنجاب دے وچ پانی آیا ہویا وا، لیکن کوشش دے وچ لگے ہوئے آں کہ جتھوں تک اپنی رسائی آ، جتھوں تک آپاں پہنچ سکیے، اوتھوں تک آپاں لوکاں دی خدمت دے وچ جائیے تے لوکاں دی مدد کریے۔ تے آپاں ایس ٹائم ہیگے آں منچن آباد، پنڈ اکاں والی، تے ہیگا وا کھانا بندا پیا جی۔ صبح 2000 بندے دا جیہڑا کھانا وا اوہ ریڈی ہوندا وا ڈیلی بیسس تے، 2400 بندے دا، 2000 بندے دا، تے کھانا اج وی بن رہیا جی۔ تے لگے ہوئے آ۔ امر بھائی، کی بن رہیا جی اج؟ دال بن رہی جی۔ دال تے نال؟ نال گڑ والے چاول، نال روٹی۔ روٹیاں۔ اج مطلب اکٹھا ای کھانا جاؤگا، ہے نا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی۔ تے ایدھر بندی پئی آ دال، یاسر ویرا لگا ہویا وا سویر دا۔ لو جی، تے وقار وی بیٹھا وا۔ وقار، کی حال آ بئی؟ ساریاں توں پہلاں ساریاں نوں السلام علیکم۔ حال چال اپنے ٹھیک اے، طبیعت تھوڑی جیہی اج خراب سی۔ دو ٹائم ایکٹیویٹی کری دی آ، مارننگ ٹائم تے شام ٹائم۔ مارننگ والی ایکٹیویٹی چ نہیں سی گیا میں، ہن جاواں گا۔ تے میڈیکل کیمپ لگانے نیں، ڈاکٹر وغیرہ کھڑنے آ۔ ایہہ طبیعت جیہڑی خراب ہوئی اے، ایہہ اللہ پاک نے ہمت دتی اے کہ بندہ دوا دو ٹھیک ہوئی جاندا۔ دوا دو ٹھیک ہوندا، صحیح گل اے۔ کیونکہ اوتھے جدوں جائی دا نا، بچیاں چھوٹیاں نوں دیکھ کے، کھانا لے کے آئے نیں تے اوہ خوش ہوندے نیں، اوہناں دے چہرے تے خوشی ویکھ کے۔ بندے نال جائی دا، دکھ سکھ کری دے آ، اوہناں دیاں گلاں باتاں سن کے سکون ملدا اے۔ چلو، مشکل وقت اے، اللہ پاک انشاءاللہ چھیتی چھیتی ختم کرے گا۔ صحیح گل آ۔ تے جنی دیر ایتھے آں، سیوا چ لگے رہاں گے۔ گلا خراب سی اپنا، میڈیسن لئی آ، ہن کوئی اللہ دا شکر اے، بہتری آ۔ لوک پیار وی بہت کردے آ۔ میں ہن تہانوں دسدا کہ کل جدوں اک اماں جی نال تسیں وعدہ کیتا سی کہ اوہناں نوں ٹینٹ لازمی دینا اے، تے اسیں دیکھیا، یقین منو کہ اینیاں دعاواں اوہنے تینوں دتیاں۔ اوہنے اک گل کیتی شاید تسیں مینوں، اوہنے کہیا، اماں کہندی وی جدوں اماں عروج تے آ گئی نا، ساڈے دن چنگے آ گئے، سانوں آپدا اسیں گھر چ بہہ گئے، تے مینوں وقار میرے دا پت the number دے کے جائیں، میں اوہنوں آپدے گھرے سدنا اے۔ کوئی نہیں، اوہ ہلے وی ساڈا ای گھر اے، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ جدوں کوئی بندہ انج دی گل کردا نا، جیویں جسم دے لوں کنڈے نہیں لوں کنڈے کھڑے ہو جاندے آ۔ بس لگے ہوئے آں سیوا دے وچ، دعا کرنا لگے رہیے، حوصلے بنائی رکھیے۔ جنا جے کسے واسطے کجھ کر سکدے آں، جائی دا، گلاں باتاں کری دیاں، کھانا لے جائی دا، سیوا دے وچ لگے آں، اگلا بندہ خوش ہوئی جاندا، اپنے وی دل نوں سکون ملدا اے۔ تے بار بار میں اک گل کہندا ہوندا واں، اپنے واسطے ہر کوئی جیندا اے، اپنے آپ نوں لے کے ٹرنا کوئی گل نہیں۔ گل ایہہ وے کہ جدوں تسیں ٹردے پئے او تے تہاڈے نال کوئی بندہ رہ کے خوش ہووے۔ بالکل۔ کہ یار میں بندے نوں ملیا، ودھیا گل اے، کسے دا آسرا بن جاؤ، ٹھیک اے، کسے دا ساتھ بن جاؤ، کسے دے مشکل ویلے کم آئیو، ایہہ ای گل اے۔ باقی بندہ اج آیا، کل مر جیا، پرسوں مر گیا، جا کے حساب دینا اے۔ جے تسیں دنیا دے بندیاں دے کم نہیں آ سکدے، تہاڈی موہ مایا پیسہ کس کم اے؟ تہاڈے دنیا تے آئے دا یا تہاڈا کجھ کمائے دا کوئی فائدہ نہیں۔ کی مقصد اے ایتھے؟ جیہدے کول جو مرضی اے، جنیاں مرضی کم اے، کاروبار اے، جدوں کسے دے کم ای نہیں آ سکدا، کجھ کر ای نہیں سکدا۔ ساڈے وی کم اے، کاروبار اے، اسیں وی اپنا کم، ہر بندے دا ای کم اے۔ لیکن کسے واسطے نکلنا پیندا وا، کسے واسطے نکلنا پیندا وا۔ چلو جی، اللہ خیر کرے، انشاءاللہ رب ساریاں نوں ہمت دیوے، سلامت رکھے۔ تے تسیں اج جاؤ گے وقار کھانا لے کے؟ ہاں جی۔ تے میں جاؤں گا اج ڈاکٹر میڈیکل کیمپ نال۔ ہاں، پہلاں میں کھانا لے کے وی جاندا سی صبح دو ٹائم، اک ٹائم وقار ہونی جاندے سی، اک ٹائم میں تے وقاص ویرا، لیکن اج میں جاؤں گا جی میڈیکل کیمپ دے نال، ٹھیک آ۔ میڈیکل کیمپ لگنا وا ہن موسٹلی پنڈاں دے وچ۔ تہانوں پتہ کہ جداں جداں ہن پانی رک گیا وا، پانی دی تھوڑی جیہی جیہڑی آ سطح گھٹ گئی آ، اوہدے ہون کر کے ہن بیماریاں یا وبا جیہڑیاں ہن زیادہ ہونیاں، ڈاکٹر دا جیہڑا لوڑ آ اوہ ودھ جانی آ۔ میڈیکل کیمپ جیہڑا وا اوہ زیادہ لوڑی دا ہو جانا ہن، ٹھیک آ۔ کھانا ہن وقار ہونی لے کے جان گے جی اج، جیہڑی جگہ تے وی پہنچنا وا۔ آپاں کسے ہور پنڈ دے وچ لاؤنا میڈیکل کیمپ۔ وقار ہونی فیر کھانا وغیرہ دے کے اوتھے آ جان گے جی۔ تے ایدھر پکی جاندیاں وا روٹیاں۔ ہاں وی منڈیو، کداں؟ الحمدللہ۔ کنیاں روٹیاں لاتیاں تے کنیاں لاؤنیاں بئی؟ 1500 لا تی، 500 رہ گئی۔ بڑا چھیتی ماشاءاللہ کم نبیڑیا، رب نے ہمت دتی، کھچی ترے آؤنے ہیں۔ ہاں جی۔ شکر آ رب دا جی۔ ایدھر چاچا ساڈا لگا جی روٹیاں پیک کرن۔ چاچا کلا ای بیٹھا، 1500 روٹی پیک کرتی، میں حساب لایا۔ انشاءاللہ 1500 پیک کرتی۔ چاچا، رب نے تینوں ہمت دتی بڑی، ماشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لو جی، یس ویرا وی لگا وا۔ لو جی، ایدھر میڈیکل دی جیہڑی سامان آ، میڈیکل سارا میڈیسن دا۔ سبحانی بھائی، کی حال آ؟ ٹھیک او؟ لو جی، ایہہ بھائی ساڈے نال نیں تے اج میں تہاڈے نال آں۔ اج میں تہاڈے نال جانا اے جی۔ اگے کھانے شانے واسطے نال جاندے ہوندے سی تے اج میڈیکل کیمپ واسطے جانا وا۔ تے میڈیکل دے وچ تے واہوا ماشاءاللہ سامان رکھیا ہویا لیا کے، میڈیسن ساریاں وا، بچیاں دیاں، بزرگاں دیاں، جیہڑے مطلب ہیگا وا نا اوہدے واسطے لوڑیدا، سیلاب واسطے زیادہ تر فلڈ والیاں ہنا، اوہ زیادہ میڈیسنز نیں۔ ہاں جی، ہاں جی، بیسک جیہڑیاں میڈیکل دیاں ریلیٹڈ چیزاں نا، ساریاں ساڈے کول الحمدللہ موجود اے۔ ڈاکٹراں دی پوری ٹیم ساڈے نال اے اور گڈی دے وچ وی میڈیسن وافر مقدار چ۔ آہ تے مینوں لگدا راتیں آئی کتے۔ ساڈے کول میڈیسن آئی آ، ایہہ ہجے اسیں کھول کے ایہنوں دیکھنا اے، ایہدیاں لسٹاں وغیرہ تیار کرنیاں۔ اس توں علاوہ ساڈے کول جانوراں لئی وی میڈیسن آئی اے۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ میں دیکھیا ہنے پیا اے، دور جیہا پیا وا۔ تے دو تن پیٹیاں ایہدیاں وی آئیاں نیں۔ اچھا، اچھا، ایہہ ہن جانوراں واسطے بہت لوڑیدی آ یار، ہیں؟ اوہدے لئی وی اسیں اپنا ویٹرنری ڈاکٹر نال اسیں کہہ رہے سیگے کہ ارینج کراں گے۔ نہیں، اوہ بھا جی بہت ضروری آ۔ دیکھو نا کہ بندیاں دا تاں ہر بندہ سوچی جاندا، مال ڈنگر دا وی اوتھے بہت۔ میڈیسن اوہ ڈاکٹر صاحب جیہڑا انشاءاللہ دے۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ لو جی، میڈیسنز وغیرہ ساریاں آئیاں پئیاں وا۔ تے ایہہ جیہڑے جیہڑے ویر بھرا سارے لگے ہوئے آ سیوا نوں، محنت نوں، تے رب ایہناں دی سیوا جیہڑی قبول کرے تے ہمت دیوے، باہواں دے وچ جیہڑا کہندے نیں بازوآں دا زور سلامت رہوے تے ہمت جیہڑی آ، حوصلہ سلامت رہوے۔ تے باقی جی، جانے آں، اج دیکھدے آں کہ اپنی ایکٹیویٹی کس طرح دی رہندی آ۔ بس کھانا شانا بن چلا وا، کھانا شانا وقار ہوناں نے لے جانا تے میڈیکل کیمپ جیہڑا آپاں بس تھوڑی دیر تک انشاءاللہ نکلدے آں۔ ڈاکٹر حضرات جیہڑے اوہ ریڈی ہو کے آ رہے نیں، فیر نکلدے آں تے جا کے دیکھدے آں کہ لوکاں دی کی صورتحال آ، کی گلاں باتاں تے کی کچھ ہو رہیا وا۔ سو ساریاں چیزاں تہاڈے نال شیئر کردے آں، ولاگ نال جڑے رہیو۔ لو جی، گڈی آ گئی اے، راشن بیگ آ گیا جی۔ اج سکا راشن وی نال جائے گا تے نال لنگر جائے گا پکا ہویا۔ امر بھائی، ایہہ کنیاں بندیاں دا وا بھلا؟ سکا راشن؟ سکا راشن جیہڑا وا۔ سکا راشن اے 500 پیک۔ اچھا، 500 پیکٹ آ، ماشاءاللہ۔ تے بوتلاں تھوڑیاں آپاں ہور رکھنیاں پینیاں ہنا، پانی والیاں۔ پانی ہور لوڈ کردے آں۔ ہاں جی، پانی ہور لوڈ کردے آں۔ آہ جیہڑا وا روٹیاں تے آہ جیہڑا لنگر سارا تقسیم کرنا وا، آہ تے ایہدے وچ بس آہ ای آ۔ چلو، ایہہ مطلب نال ہیگے آ دو دیگاں اوہناں دیاں نا۔ گڑ والے چاولاں دیاں۔ گڑ والے چاول تے نال دال وی اے نا، فیر ایہہ وی اے۔ چلو، ایہنوں کرو یار لوڈ، منٹ ماریے۔ بہت دھپ چڑھ گئی، ویکھو کداں ٹائم بہت ہو گیا، لوکی انتظار کردے ہونے آ۔ ایہہ فیر تسیں وی امر بھائی نال جانا اے؟ جی ہاں جی۔ اچھا، چلو۔ لو جی، پا تے آ چالے الحمدللہ آہ میڈیسن سر۔ لو جی، گڈی تقریباً اپنی جیہڑی میڈیسن والی آ، لوڈ ہو گئی آ۔ دوائیاں جیہڑیاں ساریاں سر پوریاں اپنیاں بالکل؟ ہاں جی، انشاءاللہ، اگے وی پئیاں اپنے کول۔ چلو، اللہ خیر کرے گا۔ لو جی، آہ گڈی وی شکر آ رب دا نکل چلی آ، پوری بالکل ریڈی ہو گئی آ۔ ایہہ لنگر جیہڑا راشن آ، ایہہ لے کے چلے آ تے آپاں ایدھر میڈیکل ٹیم دے نال آ، جیویں پہلے دسیا، تے دوائیاں جیہڑیاں ساریاں آپاں گڈی دے وچ پوریاں کر لئیاں۔ ایڈجسٹ نہیں ہو پا رہیاں؟ ایزی سین آ۔ ہاں جی، ہاں جی۔ چلو، اللہ خیر کرے۔ بھا جی، ایہنوں اتے رکھو، ایہنوں کڈھ لو، ایہنوں کڈھو، ایہنوں ایتھے رکھو۔ آہ جیہڑی نا، ایہہ ایتھے رکھو، ایں کر کے، ایداں۔ لو جی، ایہہ ہو گئی نا ہن۔ آہ ہیگا ہن سوکھا جیہا کم ایہہ۔ لو جی، ہو گئی ایڈجسٹ۔ نہ، نہ، ایداں نہ بھا جی، ایداں نہیں آؤنی ایہہ، اوداں ای آؤنی ایہہ۔ یا ایتھے رکھو۔ ہاں، تھوڑا اگے کر دیو بس۔ لو جی۔ ایدھر وی اپنی۔ ہاں جی۔ اندر وی اپنی۔ اندر وی رکھیاں، ایدھر وی۔ لو جی، ماشاءاللہ۔ ٹوکریاں ساریاں میڈیسن دیاں۔ لو جی، ماشاءاللہ، شکر آ رب دا، ساریاں چیزاں پوریاں ہو گئیاں تے ہن آپاں چالے پاؤنے آں اگے نوں۔ اصل چ ہن نا پانی دی جیہڑی آ سپیڈ آ، سلو ہو گئی آ، پانی وی رک گیا وا تے ہلکا ہلکا جیہڑا نا سمیل آؤن لگ گئی۔ جدوں پانی رک جاندا، اس توں بعد فیر پانی سمیل ماردا وا۔ اوہدے وچ ملیریا کافی زیادہ جیہڑا وا مقدار دے وچ پایا جاندا وا۔ وبا جیہڑی آ، بیماریاں اوہ اس ٹائم پھیلدیاں وا۔ فیر خارش جیہڑی آ، الرجی، ایہہ جیہڑے کیسز کافی زیادہ آ رہے آ ہن باہر۔ تے جدوں پانی رکدا وا، اس ٹائم ایداں دیاں چیزاں، میڈیکل کیمپ، ڈاکٹرز، میڈیسنز، اوہدی جیہڑی نیڈ آ، ضرورت آ، اوہ ودھ جاندی آ۔ تے ہن اسے چیز واسطے نکلن لگے آں، رب نے سیوا لائی آ۔ تے وقار وی، اسیں سارے ایہی کہنے آں بئی اللہ سانوں ہمت دیوے، اللہ مطلب باہواں سلامت رکھے ساڈیاں، حوصلے بلند رہن۔ تے تہاڈیاں دعاواں دی بہت زیادہ لوڑ آ۔ دعا جیہڑی اے نا، اوہ بہت زیادہ ضروری آ۔ سو رب ساریاں نوں سلامت رکھے۔ سبحانی بھائی فیصل آباد توں پہنچے ساڈے واسطے، سو شکر آ رب دا۔ تے ڈاکٹراں دی ٹیم جیہڑی آ گئی آ۔ ڈاکٹر صاحب آ جاؤ، چلیے آپاں۔ لو جی، ڈاکٹر صاحب اپنے نال نیں، اللہ خیر کرے گا جی۔ لو جی، اپنے اگے وی اپنی ہی گڈی جا رہی آ، برابر لایو جی۔ ایہدے وچ جا رہے آ جی، سائیلج جا رہیا تے خیمے جا رہے آ، ٹینٹ جیہڑے آ، ترپالاں وغیرہ۔ مچھردانیاں۔ مچھردانیاں، ہاں، ایہہ ساریاں چیزاں کل جیہڑیاں آپاں لے گئے سی، اوہدے وچ اج لوڈ آ جی۔ برابر لاؤنے آ اپنے بھرا دے۔ ارسلان لگدا اے۔ سر، کیسے ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ، بہت ودھیا۔ آ جاؤ فیر، بڑے دناں بعد درشن ہوئے تہاڈے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی، پائے آ جی چالے ہیڈ سلمانکی ول نوں تے نہراں وی اج چلا تیاں وا۔ رات دیاں نہراں جیہڑیاں چل گئیاں، نہر بندی سی پہلاں کافی دن رہی آ تے ہن چل گئی۔ اللہ خیر کرے، حالات ہولی ہولی بہتر ہوندے نظر آ رہے نیں۔ لو جی، آ جاؤ سر، گڈی اگے لا دیو سائیڈ تے تھوڑی جیہی، ایتھے اتردے آں۔ السلام علیکم جی، کی حال آ جی ساریاں دا؟ ٹھیک اے بزرگو؟ ہور جی، کی حال آ جی صاحب؟ ٹھیک آ جی۔ حاجی صاحب، ایتھے لوا لئیے فیر؟ جی، ایتھے لا، ایتھے سارے لوک آ بیٹھے نا سارے۔ ایہہ اوس پراں بینیاں دے لوک تے ایتھے آئے۔ اچھا جی۔ ایس بینی دے وی ایتھے آئے بیٹھے نیں، اگے وی دائرے دے وی ایتھے لوک بیٹھے۔ ایہہ سارے آپاں ایہناں نوں دوائیاں وی دئیے، کوئی خیمیاں دی وی ایہناں نوں ضرورت اے۔ چلو انشاءاللہ، مسئلہ کوئی نہیں۔ ترپالاں دی وی ضرورت اے، مچھردانیاں، کیوں مچھر رات نوں مچھر تے بہت زیادہ، پانی بہت آلا دوالا ایتھے۔ پانی کنا کو گھٹ گیا حاجی صاحب ایتھوں آلے دوالے؟ پانی تے بڑا ہٹ گیا اے۔ چلو شکر اے جی۔ ہن ایہہ لوک تنگ ایس وجہ توں نیں بئی ایہناں نوں مچھردانیاں دی بڑی ضرورت اے، تے لہٰذا ایہناں نوں مچھردانی۔ انشاءاللہ، انشاءاللہ، ساریاں دا جنی جوگے ہیگے آں، کھڑے آں جی، کراں گے۔ آہ ذرا گڈی دا لواؤ تے سانوں تھاں دے دیو جی بہن نوں۔ بس نا جیہڑا کوئی چارپائیاں دو چار لیاؤ یا میز وغیرہ ہیگی کسے کولے کوئی دوائیاں وغیرہ رکھن لئی۔ ٹھیک اے جی۔ جنے وی ہن ہیٹھاں جا تے ویکھ لو، دائرے دے آ بینی دے نہیں اے۔ ایہہ سارے کھوڑے ڈگے پئے نیں، اساں خیمے لا تے اوتھے جا تے آپدی کوئی گارے گورے نال جگہ بنا۔ اللہ خیر کرے گا بزرگو۔ اسیں بڑے تنگ آں۔ کوئی مسئلہ نہیں اے۔ سانوں شوق کوئی نہیں۔ بابا جی، شوق کسے نوں وی نہیں، یقین منو۔ کیہدا جی کردا گھر جیہنے ساری زندگی لا کے بنایا اے۔ مجبوری دے تحت مطلب تہانوں خبر ٹھیک دے رہے آں۔ لے اوہ ہن ایہہ تمبو تے لا دے تے گاریاں نال تے کوٹھے چھتریاں بنا کے زمیناں ٹھیکے تے ڈب گئی وائیاں۔ اللہ خیر کرے گا بزرگو، ایہہ ماڑا ٹائم اے، یقین منو، ایہہ رل مل کے کٹنا پینا۔ زمیندار مہربانی، سانوں 6 مہینے ٹھیکہ چھڈ دیون، 6 مہینے۔ اللہ، بزرگو، اسیں آئے آں تہاڈے واسطے، اسیں آپدے آپدے ضلعے، آپدے گھر بار چھڈ کے آئے آں۔ ساڈا وا جی کہ اسیں خاص کر کے دوائی دارو فی الحال تہاڈے واسطے لے کے آئے آں۔ کجھ گڈیاں ساڈیاں پھردیاں پئیاں وا، کوئی لنگر پانی واسطے، ٹھیک آ، کوئی تھوڑی بہتی اسیں جنی جوگے ہیگے آں، آپدی لوڑ، تہاڈی لوڑ پوری کر سکیے، نال کھڑیے۔ آہی ٹائم آ کہ اوکھا ویلا وا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ تھوڑا پچھے لا دیو، پچھے لا دیو منجے۔ لو جی، آہ منجیاں منجیاں تے آپاں دوائی شوائی لوا لینی آ۔ میز وغیرہ ہونے نہیں ایتھے ہن کسے کولے، کیونکہ سارے وچارے گھر بے گھر نیں۔ ایہی میز آ اپنے واسطے، ایہی میز آ جی، کوئی رولا نہیں۔ لاؤ تسیں۔ بس ٹھیک اے، چھاویں لگ گیا نا ہن سکون آ، کوئی رولا نہیں۔ لو جی، کیمپ لگا دتا وا، الحمدللہ۔ دوائیاں وغیرہ کڈھ لئیاں وا، ڈاکٹر صاحب بہہ گئے نیں۔ تے سر، بزرگو، دسو جی، مسئلہ مسائل جو وی آ۔ پہلے بزرگ ترے آؤن، فیر اوس توں بعد جو بچے یا لیڈیز جیہڑے ہون گے نا، اوہ فیر آندیاں رہن گیاں، سکون رہوگا جی۔ بزرگو، کجھ لڑیا اے یا کوئی سٹ سٹ لگی اے؟ نہیں، لڑیا کجھ وی نہیں تے نہ کجھ، پٹکا کرن لگیا، بس تکلیف ہوندی تے ہن انگل ہی نہیں ہوندی۔ چلو کوئی نہیں، کوئی نہیں، دیکھ لیندے۔ تے کالے یرقان دی دوائی لئی تسیں؟ میں سرکاری 3 مہینے دوائی۔ کورس مکمل کر لیا جے؟ اوس توں بعد وڈا ٹیسٹ ہوندا، اوہ کرایا کہ نہیں کرایا؟ دوبارے نہیں کرایا۔ ہن ایس ٹائم تے نہیں تہانوں مسئلہ آ رہیا، کوئی درد وغیرہ ہو رہی ہووے؟ کوئی درد نہیں، صبح دوپہر شام۔ دوئی نے تکلیف تاں جیہڑا تلیاں تھلاں دا، مطلب سارے جسم درداں شروع کر۔ شوگر تے نہیں ہے تہانوں؟ نہیں، شوگر تاں میں نیڑے نہیں آون دینا۔ چلو ماشاءاللہ۔ چنگا ماشاءاللہ۔ کھانسی، نزلہ، زکام؟ کجھ وی کوئی نہیں۔ ٹھیک ہو۔ شوگر ڈاکٹر صاحب ایتھے بندیاں نوں گھٹ ای ہونی، کیونکہ سارا دن تے کم شم کردے نیں۔ ہاں، نہیں، ماشاءاللہ بہتر ہیگا۔ ہاں۔ مڑ کدوں آؤنا ہیگا؟ 10 دناں دئیے، اسیں آؤندے رہنا، ٹینشن نہیں لینی۔ کی مسئلہ آ رہیا جی؟ کتھے لنگھ جانا تے ہور چنگا اے۔ جو گھر ای وگ گئے تاں فیر ہور کی چاہیدا اے؟ 10 دن دوائی تے ہونا ایویں گولی ٹکی کری۔ نہیں، نہیں، گولی ٹکی تے نہیں رہا دے۔ ہاں، تینوں اسیں پھد لیساں چاچا، ٹینشن نہیں۔ اک اک، عرفہ، عرفہ کتھے آئی؟ اک اک چمچ صبح شام، ٹھیک اے؟ دوواں سیرپاں دا۔ بابا ٹھیک، ہن میرا پت بھجو۔ ہاں۔ گلا درد آ، الٹی آؤندی آ۔ نک نوں وی درد آ۔ اچھا، گونگا اے۔ اللہ معاف کرے جی۔ لت وی دکھدی آ، الٹی آ۔ ٹینشن نہیں لینی۔ او ٹینشن۔ سارا کچھ۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ایہہ ایہناں دی جی؟ میں سمجھاؤں گا کہ نہیں؟ کوئی نہیں، اللہ خیر کرے گا، سمجھا لینے آں جی۔ گولی لے لو، لینی لا دیو۔ پانی چ پا کے نا۔ میں، ہاں، پتا لگ گیا۔ ہاں، ایہہ پانی سٹ کے۔ اک چمچ ایہدا، اک ای ایہدا۔ اک چمچ ایہدا، ٹھیک، ہاں۔ ایہدا وی اک۔ ایہدا وی اک، ٹھیک اے۔ آ لے، آہ وی ایداں ای سی نا، ڈاکٹر صاحب؟ ہاں، آہ اک اک گولی۔ اک منٹ، آہ وی لے۔ آہ اک اک گولی صبح شام۔ ہاں، صبح شام۔ ہاں، صبح شام۔ ہاں، اک صبح، اک شام۔ اوہنوں سمجھا دے۔ ہاں، سیانا ای آپے بھراوا۔ کی ہویا تہانوں؟ ایہہ باجی دوائی اتے لکھی ہوئی اے تے لئی اے۔ سون لگے درد ہوندی اے؟ فیر جیہڑی ہوا ہوو یا کوئی ایداں دا تاں نہیں، پانی چ نہیں وڑے زیادہ؟ اکڑا چڑھ جاندا کتے رات نوں۔ ہاں۔ اک منٹ میرے کول بھا، پہلے دو پرچے۔ کھانسی دی، کھنگھ دا سیرپ دے دیو بھا۔ ڈاکٹر صاحب، اک نا۔ میں کروا دینا۔ دیو ڈاکٹر صاحب۔ امداد حسین۔ امداد حسین دیاں لئی۔ ٹھیک اے جی، ایہہ سیرپ پینا وا تے نال گولیاں صبح شام لینیاں تے آہ ہور پانی پا کے پی پانی چ پا کے پی لینا، ٹھیک اے جی۔ ہاں جی۔ مچھر لڑدا اے کہندے؟ مچھر، مچھر لڑدا۔ مچھر لڑدا اے تے ایہدا کتھے گھر بائی دا؟ ایہدا گھر آ جمیلہ والی بنی کھڑا نا۔ اچھا، تے ایہہ رہ کتھے رہے آ ہن؟ ایہہ بند دے اتے نیں۔ ایہہ مطلب ایسے بند دے اتے ای آ؟ ایہہ کیمپ ایہدا لگا ہویا۔ اچھا، آہ سامنے والا کیمپ ایہدا وا؟ ہاں جی، ہاں جی۔ ٹھیک آ، کیمپ ہیگا نا، مچھردانی تے اوہدے واسطے جیہڑا اتے موسپل وغیرہ۔ موسپل پیا اے؟ ہیں؟ چلو۔ لو جی، آہ موسپل۔ آہ لے۔ ایہہ نا لاؤنا اے کھول کے۔ ہاں۔ ہاں، ایداں کرنا اے، ٹھیک اے۔ بس منہ بچاؤنا اے، ہیں؟ منہ تے نہیں لاؤنا، منہ تے نہیں لاؤنا۔ ہاں، ایتھے ایس جگہ تے، ہتھاں تے تے پیراں تے۔ ہاں، بس ٹھیک اے۔ آہ لے، اک ہور لے لے۔ آہ لے، آہ لے۔ ٹھیک اے۔ تہانوں وی چاہیدا جی؟ آہ لو جی۔ ٹھیک اے جی۔ ہاں جی، ایدھروں۔ کی نام اے؟ ظفر صاحب، کنی عمر اے؟ ہیں؟ 18 سال؟ واقعی؟ نہیں، عمر کنی ویسے؟ صحیح والی عمر کنی بائی؟ صحیح والی 22 ہور کر لے۔ اچھا، نہیں، کر کیویں لے؟ 22 لکھ لئیے؟ نہیں، 18 سال لکھا چھوڑی یار۔ ڈاکٹر ساڈا پریشان کر چھوڑیا ای۔ نہیں، 18 نہیں جی، بائی the عمر بہت ای اے۔ خارش اے؟ زیادہ خارش کدوں ہوندی؟ رات نوں یا دن وچ؟ رات نوں ہوندی۔ زخم تے نہیں ہوئے؟ ایہہ پانی چ پھر پھر کے ہوندا اے نا، ایہہ پانی نے کیتا وا۔ پانی تھوڑا پرہیز کرو، پانی چ نہ جاؤ، کوشش کرو۔ اس توں علاوہ مسئلہ تاں نہیں؟ نزلہ، زکام، کھانسی، پیٹ دا مسئلہ؟ ڈاکٹر صاحب، زیادہ ایشو ویسے کیہڑے آ رہے آ؟ زیادہ تر تے الرجی دے آ رہے آ۔ الرجی؟ انفیکشن آ رہے نیں، نزلہ، زکام، کھانسی اے، کوئی پیٹ وچ درد اے، معدے دے زیادہ مسئلے آ رہے نیں۔ پانی اصل دے وچ گندا ہو گیا نیچوں، ہے نا، اوہدے کر کے پانی خراب پین کر کے وی معدے دے وچ بڑے مسئلے آ رہے آ۔ تے الرجی دے جیہڑا زیادہ کم خراب کیتا، کیونکہ پانی گندا ہو گیا بہت زیادہ تے گزر کے وچوں جاندے آ تے اوہدے کر کے فیر الرجی تے ہونی ہونی اے۔ لیکن ہن کوشش کریو بھئی پانی چ نہ جایو زیادہ۔ کی ہویا اماں جی؟ مٹھا جیہا تاپ نت ای چڑھدا اے۔ مٹھا جیہا تاپ نت ای چڑھدا اے؟ ہاں۔ تے کھنگھ کھنگھ تے ائیں تنگ، نماز وی چھڈ دتی جدوں دی گھروں نکلی۔ اوئے ہائے ہائے ہائے۔ ہاں۔ اماں، کنے دن ہو گئے گھروں نکلیاں نوں؟ اج سانوں 20 کو دن ہو گئے۔ اللہ۔ کہ بلکہ 25 دن۔ ہاں۔ تے ایہہ گھر تہاڈا کتھے اماں جی؟ ساڈا اوہ پانی وچ کھڑا ای، او کتھے خیر وے بیٹھے نیں۔ تے گھر بچ گیا، ڈگا ڈگا تے نہیں گیا، کھڑا اے؟ بہوں تے گئے نہیں آں، بڈھے بندے آں، دھکے اگاں کھاندے پھرنے۔ اللہ معاف کرے گا۔ نہیں، انشاءاللہ اماں جی کچھ نہیں ہوئے گا، حوصلہ رکھنا اے۔ ہاں، اللہ کرے ڈگے نہیں کہ نہیں، اسی بڈھے آں تے اسی تے بہوں تے گئے نہیں، ڈرے ہی بیٹھے آں۔ نہیں، نہیں، کوئی نہیں، بس ہن تاں پانی گھٹ گیا، ہن تاں خیر سکھ آ، ہن تاں۔ او ٹر نہیں سکدا میرا بندہ، ایں کردا ای، تے ایتھے رکھا تے ٹورنی آں، ہن ڈری ہوئی پھرنی آں۔ کوئی رولا نہیں، تسی مسئلہ دسو ڈاکٹر صاحب نوں، جیہڑا ڈاکٹر صاحب۔ ہن تے ساڈا رب وسائل بناسی۔ اللہ خیر کرے گا اماں جی، ٹینشن نہیں لینی۔ ایہہ ہیگا وا ٹائم ایداں دا ماڑا وا، ایہہ ساریاں نے رل مل کے کٹنا وا۔ ہاں۔ ٹھیک اے، ایہہ آؤندا جاندا رہندا، زندگی آ، زندگی دے وچ فیر ایداں دا اتار چڑھاؤ تاں آؤنا ہی آؤنا اے نا۔ ہاں۔ تے بس حوصلہ، ہمت نہیں ہارنی بس۔ نہیں، ہمت بچہ مڑ ہاری تے جدوں کھٹے اس دے ہی جانا۔ کوئی نہیں، کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ ڈاکٹر صاحب، دیو جی دوائی اماں جی نوں وی۔ تاپ آ تے اماں جی نوں ہور کی آ، الرجی آ جی؟ کھنگ بڑی آ۔ کھنگ اے، اچھا، اچھا، چلو کوئی نہیں۔ ڈاکٹر صاحب دیندے تہانوں دوائی۔ کوئی نہیں، کوئی نہیں، ہن ڈاکٹر صاحب نے دوائی دے دینی تہانوں۔ لو اماں جی، آہ تہاڈی دوائی آ، آہ سیرپ آ، آہ جیہڑا، ہاں۔ ٹھیک آ، تے ایہہ جیہڑا ایہہ پینا اے صبح شام، ٹھیک اے؟ ٹھیک اے۔ تے آہ جیہڑا وا، ایہہ اک پی لینا اے، ٹھیک آ؟ ٹھیک اے۔ جا کے پانی چ پا کے۔ تے ایتھے اک گولیاں تھلے، اوہ صبح شام کھا لینیاں، اوہ تھلے پئیاں، ٹھیک اے؟ گولی پاویں پانی نال ڈب لئی۔ ہاں، دب لئی، صبح پانی نال تے شام نوں وی پانی نال، ٹھیک اے؟ ٹھیک اے۔ تے آہ جیہڑا تہاڈے بندے واسطے، ایہہ اکھ چ پاؤنا۔ ہاں۔ ٹھیک اے، دارو جیہڑا اکھ چ پاؤنا اے۔ شاباش۔ ٹھیک اے جی۔ شاباش۔ اللہ تہانوں گھنا دے۔ آمین۔ بس تہاڈیاں دعاواں چاہیدیاں تے گھبراؤنا نہیں گا۔ اللہ۔ کوئی نہیں، کوئی نہیں، آ جاؤ۔ آ لے جاؤ جی اماں نوں۔ کیہدے نال آئی سی اماں؟ تہاڈے نال لے کے جاؤ نال۔ کوئی نہیں، کوئی نہیں۔ اماں جی، دوائی لے لئی تسی ساریاں نے؟ ہاں جی، ہاں جی، لے لئی۔ ساریاں نے؟ تے اماں جی، تسی رہندے او؟ آؤ بیٹھو، تسی لو دوائی۔ کی، معدے تے بس شوگر دی لئی آ؟ ہاں، شوگر دی، شوگر وی تیز بڑی ہو جاندی، بلڈ وی بڑا تیز ہو جاندا تے معدہ بڑا خراب۔ چلو کوئی نہیں، I D card تسی رکھ لو سانبھ کے، نہیں چاہیدا آپاں نوں۔ ویر جی، کوئی بندہ ہور رہ گیا ہووے؟ نہیں، دوائی مل گئی۔ ساریاں نوں مل گئی آ۔ ایتھے جنے گھر بیٹھے، اوہ جیہڑے پرے ٹینٹ لا کے بیٹھے آ جنے، تے اوہ پرے بن دے اتے بیٹھے، اوہ سارے ہی۔ اک واری فیر آواز مار لو جے کوئی بندہ رہ گیا تے۔ نہیں، مہربانی نہیں، ساڈا فرض آ، سانوں صرف دس دیو جے کوئی بندہ رہ گیا تے۔ سارے ہو گئے جی؟ چلو جی، اللہ دی سپرد۔ لو جی، کیمپ وغیرہ توں فری ہو کے ہلے پہنچے ہی آں تے آ کے بس نا شاور لیا وا، نہاتا دھوتا، تھوڑا جیہا سکون کیتا۔ سفر بڑا سی سانوں، جیہڑا ہیگا رستے دے وچ نا ٹٹا ہویا رستہ بہت زیادہ، اوہدے کر کے سفر بہت زیادہ اوہ اک واری تھکا دیندا۔ فریش ہوئے آں تے ہن تھوڑا سکون ہویا وا، پہنچے آں الحمدللہ۔ تے جیہڑا وی اپنا کم سی اج دا جیہڑا سارا کمپلیٹ کر کے، میڈیسنز وغیرہ دے کے، راشن تقسیم کر کے، راشن ناصر بھائی ہوناں نے تے وقار ہوناں نے تقسیم کیتا اے۔ تے آپاں میڈیسن وغیرہ دا جیہڑا کیمپ لایا سی، تہانوں دکھایا اے۔ تے لوکاں دے حال احوال، لوکاں دی سچویشن we تہاڈے نال شیئر کیتی، سانجھی کیتی آ۔ تے بس پہنچے آں جی، تے ہن یاسر ویرا آؤندے ہی چاہ بناؤن لگ پیا۔ یاسر بھا جی، مہربانی، بہت شکریہ۔ یقین منو، ایہہ نیکی آ۔ تابعدار بھائی جان، تابعدار آپاں۔ تے ماشاءاللہ چاہ بنی جاندی اپنی۔ میں کہیا آؤندے ہی پا چاہ پیا تے بس باقی خیر آ۔ اصل چ نا راہ بڑا بھائی خراب آ، ہڈیاں ٹٹ جاندیاں، یقین منو۔ ایہہ تاں ہے۔ تسی گئے او کل نال، تباہی نہیں لے گئی؟ بالکل، بالکل ایداں ہی۔ مطلب تھک جاندا بندہ۔ تھک جاندا۔ رستہ بے شک گھٹ ہی آ، مگر ہے نا خراب بہتا وا۔ خراب بہت آ۔ ہاں جی۔ گھٹ نا مطلب لگدا نہیں جدوں خراب لگدا نہیں، جدوں خراب ہوندا فیر ٹائم زیادہ لگدا۔ ہاں۔ تے باقی جی ملدے آں ہن آپاں صبح نویں ولاگ دے وچ انشاءاللہ۔ ہن دیو اجازتاں، رب رکھے خیر۔ تے صبح دے حال احوال، حالات، واقعات تہاڈے نال شیئر کراں گے۔ تے اج دے ولاگ دے وچ دیو اجازتاں، بہت سارا پیار، بہت سارا خیال، دعاواں دے وچ یاد رکھیو۔ دیو اجازتاں، رب راکھا۔